احمد صاحب چشتی گولڈوی رحمت اللہ تعالی علیہ، جنہوں نے کم و بیش 50 برس تک اپنی آواز کے ذریعے دین کی مسلک کی تبلیغ اور دعوت کا فریضہ سر انجام دیا۔ آپ کے نور نظر اور لخت جگر حضرت علامہ مولانا صاحبزادہ قاضی احمد حسن صاحب تشریف لاتے ہیں اور آج 10 روزہ محافل کی دوسری نشست میں خطاب سے ہمیں نوازتے ہیں۔ محبت سے استقبالیہ نعرہ لگائیے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، مسلک حق اہل سنت و جماعت حضرت علامہ قاضی احمد حسن صاحب۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی آلہ الطیبین الطاہرین وعلى أصحابه الهادين المهديين الراشدين المسترشدين صلاة سلاما كثيرا كثيرا۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ صدق اللہ مولانا العظیم۔ قال اللہ تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا، ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بسط واجب الاحترام زینت محفل، زینت مسند صدارت، یادگار اسلاف، وارث علوم محدث ابدالوی، میرے انتہائی واجب الاحترام پیر طریقت، رہبر شریعت، استاد العلماء حضرت علامہ مولانا صاحبزادہ الحاج پیر محمد نور المصطفیٰ رضوی صاحب دامت برکاتہم القدسیہ، صاحبزادہ والا شان
میرے انتہائی واجب الاحترام عالم نبیل فاضل جلیل حضرت علامہ مولانا صاحبزادہ محمد تحسین المصطفیٰ صاحب رضوی زیدہ شرفہ، دیگر واجب الاحترام وارثان محراب و منبر، علماء کرام، مہمانان گرامی، حاضرین و سامعین، میرے بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی بابرکت محفل پاک سالانہ عظیم الشان عشرہ محرم الحرام شریف دی دوسری نشستے کئی مرتبہ اس مرکز اہل سنت درگاہ ابو الفیض اور حضور محدث عبدالوی قدوۃ السالکین جناب پیر طریقت رہبر شریعت حضرت قبلہ الحاج عبد الکریم رضوی چشتی رحمت اللہ تعالی علیہ آپ دے قدمہ چ بیٹھ کے تسی اور میں کئی مرتبہ پاکاں دے ذکر دی محفل شریک ہوئے ہیں۔ اللہ تعالیٰ حضور محدث عبدالوی رحمت اللہ علیہ دا فیض اسی طرح جاری و ساری رکھے۔ اللہ پاک انہاں بزرگاں دی خدمات دی برکت دے نال، انہاں دی دینی خدمات دے صدقے اللہ پاک ساڈی مشکلات آسان فرمائے۔ مسلک حق اہل سنت و جماعت نو اللہ پاک ہور اس طرح ترقیاں اور بلندیاں عطا فرمائے۔ حاضرین کرام، حضرت قبلہ صاحبزادہ صاحب نے جو موضوع میرے ذمہ لگایا، اسی ضمن دے اندر تیسرے پارے جو مقدس کلمات حصول برکت واسطے تلاوت کرن دا شرف حاصل کیتا، جدہ پس منظر ہر عاشق ہر سنی جاندا ہے کہ نجران دے عیسائیاں نو میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اللہ تعالیٰ دی توحید تے دلائل دیتے۔ جس وقت انہوں نے دلائل نہ مننے تھے، رب تعالیٰ نے فرمایا محبوب انہوں نے فرماؤ اگر تسی دلیلہ نہیں مندے تھے پھر مبالغہ کر لیں۔ رب تعالیٰ نے حکم فرمایا محبوب انہوں نے فرماؤ فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ، انہوں نے فرما دیو کہ ٹھیک ہے پھر انج کر دیا میں اپنے پتر لے آنا تسی اپنے لے آؤ، نساءنا و نساءکم میں اپنی عورتاں لے آنا تسی اپنی عورتاں لے آؤ، وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ میں اپنی جانا لے آنا تسی اپنی جانا لے آؤ، ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ پھر مبالغہ کرانگے جھوٹے تے اللہ دی لعنت۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام اللہ دے حکم نال عیسائیاں نو چیلنج کر دیتا، فی الوقت انہاں چیلنج قبول کر لیا، انہاں کہا ٹھیک ہے اسی آنے۔ ادھروں میرے مصطفیٰ کریم علیہ السلام نو اللہ نے حکم دیتا سی، اور آقا کریم علیہ السلام کیونکہ الفاظ دس رہے ہیں ابناءنا و ابناءکم میں اپنے بیٹے لے آنا تسی اپنے بیٹے لے آؤ، میں اپنی عورتاں لے آنا نساءنا و نساءکم تسی اپنی عورتاں لے آؤ، یعنی مقابلے وچ سیغے جمع دے میں اپنے بیٹے لے آنا تے تسی اپنے لے آؤ، عورتاں بھی نساءنا جمع دا سیغا میں اپنی عورتاں لے آنا و نساءکم یہ بھی جمع دا سیغا تسی اپنی عورتاں لے آؤ۔ ان حضرت صاحب زادہ صاحب تشریف فرمانے، پیر صاحب تشریف فرمانے، علماء طلباء مجمع تشریف فرمانے، میں ایک طالب علم جمع دا اطلاق کم از کم 3 تے کم از کم 3 دی تعداد تے جمع دا اطلاق ہے، 2 تے تسنیہ دا سیغہ ہے، 1 واحد، 3 یا 3 تو زیادہ جمع۔ ان سیغے جمع دے نبی علیہ السلام 2 پتر لے کے گئے، سیغے جمع دے میرے نبی علیہ السلام 1 عورت لے کے گئے۔ میں اپنی جان نہ لے آنا لیکن ایک جان مولا علی نو لے کے گئے۔ میں نو انج لگتا ہے کہ رب نے پابندی نہیں لائی، سیغے جمع دے رب آکے سجنہ جنوں مرضی لے جائے، محبوب جنوں مرضی لے جاؤ کوئی پابندی نہیں۔
میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اپنے اختیارات استعمال کردے ہویا حضور علیہ السلام نے حسن و حسین نو لیا، جناب حضرت سیدہ پاک سلام اللہ علیہ نال لیا، مولا علی نو نال لیا۔ صرف ایک سیکنڈ واسطے رک کے میں گل عرض کر دیا، جس ذہن وچ ایک گل ہوے کہ باقی شہزادیاں نال کیوں نہیں سن، او تسی اپنے دل دی تختی تے نوٹ کر کے دماغ وچ سیو کر لو کہ حضور دی باقی شہزادیاں ادوں پردہ کر چکیاں سن، وگرنہ اتھے بیٹی دا حکم ہی نہیں، نساءنا عورت دا حکم ہے، عورتاں وچ حضور دی ازواج بھی آ سکدیاں سن، لیکن نبی علیہ السلام ایک شہزادی، دو پتر، ایک جان نو لے کے گئے تے حضور علیہ السلام نے دسیا نجران دے عیسائیو جتنے تواڈے پتر ہیں تسی سارے لے آؤ، تواڈے سارے ایک پاسے میرے کلے حسن تے حسین ایک پاسے، توڑیاں جتنیاں عورتاں ساریاں لے آؤ، توڑیاں ساریاں عورتاں ایک پاسے میری زہرا ایک پاسے، توڑیاں جتنیاں جانا لے آؤ، توڑیاں ساریاں جانا ایک پاسے میرا کلہ علی ایک پاسے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام خود اور چار اے ہستیاں سیدہ پاک، مولا علی پاک، حسنین کریمین، چار اے ہستیاں ہو گئیں، دو شہزادے، انہاں دے ماں باپ اور نانا جان، تاجدار ختم نبوت، دانائے سبل، مولا کل، جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نال نے۔ تے پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا نکلو آؤ، میں اپنی جانا بھی لے کے آ رہے ہیں، میں عورت بھی لے کے آ رہے ہیں، میں پتر بھی لے کے آ رہے ہیں، نکلو عیسائیو تسی۔ حضور جدو چلن لگے نا تے بی بی پاک سلام اللہ علیہ نے فرمایا فاطمہ میرے پیچھے آ۔ علی عرض کی تھی یا رسول اللہ میں حسین پاک نو حضور چک لیا، حسن پاک دی انگلی پکڑ لئی، بی بی پاک نو فرمایا پیچھے تھے علی تسی فاطمہ دے پیچھے۔ الرجال قوامون علی النساء، مرد عورت تے حاکم ہے، لیکن سرکار فرمایا علی فاطمہ دے پیچھے چلنا ہے۔ مولا علی حکمت پوچھی آقا میں پیچھے کیوں چلنا ہے؟ میرے تاجدار ختم نبوت نے فرمایا علی آج تک میری بیٹی نے گھر دی دہلیز تو قدم باہر نہیں رکھیا غیر شریف، میں نہیں چاہتا کہ میری بیٹی دے پیر دا نقش بنے، کسی غیر دی نگاہ اس نقش تے پہ جائے۔ آج میری شہزادی دین دی عزت واسطے اللہ دی توحید واسطے ٹر چلی ہے، لہذا میں چاہنا اگے میں چلنا جتھے میرا پیر لگے فاطمہ اتے تو پیر رکھ چھڑے، جتھے فاطمہ دا پیر لگے علی اتے تو پیر رکھ چھڑے۔ اے علی تاکہ فاطمہ دے پیر دا نقش انج پردے چا جائے کہ تھلوں زمین ویکھن لگے نبی دا پیر نظر آئے، اتو آسمان ویکھن لگے علی دا پیر نظر آئے۔ اس انداز دے نال میرے مصطفیٰ کریم علیہ السلام اپنا ایک قافلہ لے کے روانہ ہوئے۔ حضور علیہ السلام اگے اگے حسین پاک نو چکے آئے، حسن پاک دی انگلی پکڑی ہوئی۔ توجہ کرنا لوگو، اے انداز دس رہے ہیں، اسانو اے روایات اے حوالے دس رہے ہیں کہ حسین صرف 56 سال دی عمر کے دین واسطے نہیں نکلیا، حسین تے جو دودھ پیندا سی او تو بھی دین واسطے نکلیا۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دے بازو تے حسین پاک بیٹھے اور جس وقت اے 5 نفوس 5 تن پاک، سمجھ آ رہی ہے انہوں خصوصیت ہے، ادھا مطلب نہیں کہ باقی تن پاک نہیں، میرے نبی دا پورا گھرانہ، میرے سید اعلیٰ حضرت امام غیرت و حمیت شاہ امام احمد رضا خان رحمت اللہ علیہ، آپ نے فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نورا۔ ساڑھے اسلاف نے سنوے دسے تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے این نور تیرا سب گھرانہ نور کا۔ ساڑھے اسلاف سنو ادب سکھایا، پیار سکھایا آلے بیت، بچہ بھی نور دا جائے تے خیال کرنا نور نال ویر نہیں پانا، سمجھ آئیے نا۔ ساڑھے ایک بہت بڑے خطیب گزرے حضرت پیر سید خضر شاہ رحمت اللہ علیہ، او فرماندے ہوندے سن جدو سویر نور پیر دا ویلا ہوندہ کتے بھونک دینے، تے پوچھیا گیا نور پیر دے ویلے کتے کیوں بھونک دین؟ او آدھن کتا نور دا بھی منکر ہے، پیر دا بھی منکر ہے۔ سمجھ آئیے نا گل؟ تو میرے سید اعلیٰ حضرت سن ادب سکھایا ساڑھے بزرگاں،
سانو ادب سکھایا ساڈے بزرگاں نے، امام اہل سنت شاہ امام احمد رضا، بلکہ میں آپ دے بارے پڑھ رہا سا قبلہ حضرت دا سیدی اعلی حضرت جتنا مطالعہ ہے آپ دیاں گلاں چوری کر کر کے اسی لوگاں نوں سنانے ہیں تے انہاں دے سامنے میں کی بیان کرنا، دعا لین واسطے قرض کردے ہیں، اور میں تانوں مخاطب حضرت صاحب نوں نہیں، آپ کولوں دعا لین واسطے۔ حضرت سیدی اعلی حضرت شاہ امام احمد رضا رحمۃ اللہ علیہ آپ فرماندے میں بی بی پاک سیدہ کائنات دے مزار تے حاضر ہویا، جس وقت میں حاضر ہویا نا تے روب اور حیبت میرے تے طاری ہو گئی، میری جرت نہ ہوئی کہ میری زبان تو کوئی گل نکل۔ اب فرماندے میں بالکل خاموش ہو گیا اور ادب مانے ہویا، میں خاموش ہو گیا اور میں بول بھی نہ سکا تے میں آکھیا ہن میں اگر بولنا نہیں تے اپنی معروضات کی میں پیش کرانا تے بول بھی نہیں سکتا۔ آدھے مجھ کو کیا منہ عرض کا، مجھ کو کیا منہ عرض کا، لیکن فرشتوں نے کہا۔ ادن کہ میری ترجمانی فرشتیاں نے کر دیتی کیونکہ انہوں نے پتا سی کہ اس در کا منگتا تے پرانا منگتا ہے۔ مجھ کو کیا منہ عرض کا، مجھ کو کیا منہ عرض کا، لیکن فرشتوں نے کہا شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا، شہزادی در پہ حاضر ہے یہ منگتا نور کا، اور نور بنت نور زوجے نور امو نور بچہ بچہ نور کا، تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا۔ اسی سنی آلے بیت دے گھرانے دی تعظیم کرنا لے، اسی حضور دی آل دے بھی مننا لے، حضور دے صحاب دے بھی مننا لے، بولو ہاں یا نہیں ہے نا؟ اسی اس کو مندے ہیں کدی نہ مندے جے مولا علی نہ منے آنگا۔ مولا علی 26 سال خلفائے ثلاثہ پیچھے نمازاں پڑھیاں، بلکہ میں تے اے آخدہ ہونا اللہ نے فرمانا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، اے محبوب میں انہاں تے راضی ہو مومنہ تے جنہاں درخت دے تھلے توڑی بیعت کیتی سی۔ میں آکھیا جس درخت دے تھلے بیعت کیتی رب نے لوکیشن بیان کیتی کہ درخت دے تھلے جنہاں بیعت کیتی نا میں انہاں تے راضی ہاں تے لقد رضی اللہ عن المؤمنین، مومن ہوندی سند بھی تے اللہ دی رضا بھی مل رہی ہے۔ میں جدو دا پس منظر پڑھیا نا کہ او بیعت کیتی کیوں کیتی عثمان غنی کمال ہو گئی جنہیں قصاص واسطے بیعت کیتی جائے، جڑا بیعت کرے رب اودے تے راضی تے جڑے واسطے بیعت آری اس عثمان تے کتنا راضی ہوئے گا۔ اسانو تے ساڑھے اسلاف نے اے طریقہ دسیا کیونکہ تعلق حضور نہ لے، نسبت حضور نہ لے، ہر صحابی میرے نبی دا ہر صحابی صدیق اکبر فاروق اعظم عثمان غنی حیدر کرار میرے نبی دے 1,24,000 صحابہ طلحہ سعد زبیر سعید عبد الرحمن ابن عوف ابو عبیدہ صہیب سلمان فارسی یہ سارے حق 4 یار نے، جمیں سارے حق نے نا تے اسیاں دے حق 4 یار تے باقیاں دی نفی نہیں۔ پتہ اے لگدا ہے نبی دے سارے یار حق نے، 4 نو خصوصیت ہے، اسی طرح نبی دا سارا گھرانہ پا کے 5 نو خصوصیت، 5 نو خصوصیت، اس واسطے سیادیں 5 تن پاک۔ سمجھ آگی نا گل؟ ہون جس وقت اے 5 تن پاک نکلے آکو سبحان اللہ، اگو تو انہوں پتہ ہے عیسائیاں دا بڑا پوپ جس وقت انہوں نے ویکھ دا ہے نا ویکھ کے آخدہ ہوئے عیسائیوں مڑ جاؤ، کی ہویا ہون او شان 5 تن پاک بیان کرن لگا جی۔ عیسائیاں دا پوپ 5 تن پاک دی عظمت اپنے انہوں دسن لگا ہے، آکھے مڑ جاؤ انہاں نال مبالہ نہ کرے آجے، کیوں نہ کرے آجے؟ انہیں آکھیا بھائی جیڑے چہرے میں ویکھ رہے ہیں نا میں نوے پاک کے اگر انہاں کہہ دیتا یا اللہ پہاڑ چکے تو ادھر رکھ، انہیں پوچھنا کوئی نہیں کیوں رکھنا ہے، انہیں پوچھنا کوئی نہیں تے انہیں پہاڑ دا پاسا پلٹ دینا جے تے پھر یاد رکھنا جے انہاں ساڑھے خلاف دعا کر دیتی تے پھر روئے زمین تے ایک عیسائی باقی نہیں بچے گا۔ میں آکھا مولوی 5 تن پاک نو تے عیسائیاں دا مولوی مان گیا تو کیوں نہیں مانگا؟ عیسائیاں دا پوپ مان گیا تو کیوں نہیں مانگا؟ انہاں دی عظمت تیوں بھی مان گیا کہ انہاں نال متھا نہیں لانا تے جنہیں لایا نا دا متھا بچیا بھی نہیں۔ اس تا او دیاں جے جنہاں دا تعلق اس گھرانے دے نال،
یاد رکھنا جدا تعلق اس گھرانے دے نال ہے، بڑا لاجپال گھرانہ ہے. اعلیٰ حضرت عظیم البرکت نے موڑے تے چک لیا سی سید نے تے اے نہیں سی پوچھا نمازاں کنیاں پڑھدا ہے، اے نہیں سی ویکھیا سنت رسول رکھی یا نہیں، اے نہیں ویکھیا کہ راتی کدھرے چلے لاندا ہے یا ساری رات قیام کردا تلاوت کنی کردا ہے. میں بریلی دے امام نو آکھیا نمازاں ویکھ کے چکیا جے، او دے روزے صوم و صلات ویکھ کے چکیا جے، آواز ہی نہیں، میں او دا کردار نہیں ویکھیا، میں نسبت یار وال ویکھیا. نسبت یار والے یاد رکھیا جے لوگو، میرے مصطفیٰ کریم دی آل دا ادب، سید دا ادب، حضور علیہ السلام دے ہر رشتے دا ادب عمل دی وجہ تو نہیں، مصطفیٰ دی نسبت دی وجہ تو. صحابی دا بھی ادب حضور دی نسبت دی وجہ تو. جدا تعلق حضور نال، جن نے حضور نو ویکھیا کلمہ پڑھیا خاتمہ بالایمان ہویا، میرے نبی دا صحابی دنیا تے اس طرح بلکہ انہاں دے صدقے اساں بھی جنتی ہو جانا. حضور دے صحابہ دا ذکر اسی کرنے ہیں، حضور دی آل دا ذکر اسی کرنے ہیں، اسی آل سنت و جماعت. بولو میرے سیدی اعلیٰ حضرت سلام پڑھ دیں بھی یادن، ان کے مولا کے ان پہ کروڑوں درود، ان کے مولا کے ان پہ کروڑوں درود، ان کے اصحاب و اطرت پہ لاکھوں سلام، ان کے اصحاب و اطرت پہ لاکھوں سلام. اس سیدی اعلیٰ حضرت یعنی سانو دسیا جا رہا ہے کہ ساڑھے دو ہاتھ، ایک ہاتھ آل دا دامن ہے، ایک ہاتھ اصحاب دا دامن، نہ یہ ہاتھ خالی نہ یہ ہاتھ خالی. باقی بیک لو چیک کر لو، میں کسی دا نام نہیں لینا تو انہوں اگے بھی پتا ہے، میں کدی کسی دے نام لے کے نامینیٹ کر کے کدی کیچڑ نہیں اچھالیا. بس اتنا کمانگا کوئی آل دا دامن پھڑ دا ہے، اصحاب تو دور ہے، کوئی صرف اصحاب دا دامن پکڑ دا ہے، آل تو دور ہے. ایک سنی دا مقدر ہے، سنی آل دا بھی نوکر ہے، اصحاب دا بھی نوکر ہے. عشرہ محرم الحرام 10 جلسے صحابہ پاک دا ذکر ہو رہا ہے، کوئی پابندی نہیں. اہل سنت و جماعت اپنا عقیدہ کھول کے بیان کر رہے ہیں اور مرکز اہل سنت دا حسن بھی یہی ہے. میں نو یہ دسو کیڑا دن نہیں، یوم عثمان غنی ہوئے، یوم فاروق اعظم ہوئے، یوم صدیق اکبر تے میں خود حاضر ہویا سا، آقا کریم دا میلاد ہوئے، سرکار دا معراج ہوئے، سارے جلسے اتھے ہوندے نہیں یا نہیں؟ ایت سنی دی پہچان ہے، سنی کسی کو سڑدا نہیں، جڑا سڑدا او سنی نہیں، جڑا سنی ہے او سڑدا نہیں. یاد رکھیا جائے. اور پھر جتھے سیدنا فاروق اعظم دی گل ہوئے، نبی علیہ السلام نے فرمایا جتھے عمر ہوئے اتھے شیطان نہیں ہوندا، جتھے شیطان ہوئے اتھے عمر نہیں ہوندا. جتھے فاروق اعظم دا ذکر ہوئے سمجھ لو مومنہ دی محفل ہے نا، اتھے شیطان تے نہیں نہ آ سکتا. شیطان تے عمر دے سائے تو بھی ڈردا، نہ تو بھی ڈردا. تے جاگی چستاں او دیاں نے جدے نال عمر ہے. اس گل میں تسی سمجھے نہیں، سمجھا دیں تو حضرت صاحب تشریف فرمانے، مسئلہ میں بیان کردہ، صاحبزادگان تشریف فرمانے، اہل علم بیٹھے ہو، اگر گل تھوڑکا تے پھر میری اصلاح بھی ہو جائے گی. 2 بچے پیدا ہوئے، ایک پیدا ہویا سا لیا نال ہی مر گیا، دوجا پیدا ہویا وہ سا نہیں لیا وہ مرے ہی پیدا ہویا. ہن دونوں دا حکم وکھرا وکھرا. کی وکھرا وکھرا حکم؟ بھائی جڑے جنہیں سا نہیں نہ لیا مریا پیدا ہویا ہے او دا جنازہ نہیں پڑھنا، تے جنہیں سا لیا او دا جنازہ پڑھنا، غسل بھی دے، کفن بھی دے، عزت نال دفن کر. تے جڑا مریا پیدا ہویا کپڑے چ لپیٹ تے دفن کر دے. میں کیا مولا کمال ہو گئی، دوویں بچے تیری مرضی نال دنیا چ آئے، تیرے ہی حکم نال ایک سا لے رہا تے ایک نہیں لے رہا، مریا پیدا ہویا تیرا ہی حکم ہے، تیری وچ رضا ہے. مولا ایک نو عزت دتی جا رہی، دوجے نو عزت نہیں، وہ اہمیت نہیں دتی جا رہی. آواز آئی جدے نال عمر ہوئے نا بھاویں ایک لمحہ بھی ہوئے. اللہ ایک لمحہ بھی جتنے نال عمر ہوئے نا عزت اسے دی. اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے عطرت رسول اللہ. دنیا وچ بھی عزتاں، قبر وچ بھی عزتاں تے حشر وچ بھی عزتاں. اے سنیا دی عزت ہوئے گی انشاءاللہ. یاد رکھنا المر ما من احبہ، میرے نبی علیہ السلام نے فرمایا جدے نال پیار ہوئے گا تیرا حشر بھی ہوتے نال ہوئے.
بخاری دی حدیث سے حضرت انس فرماندے جدو حضور دا یہ فرمان سنیا نا کہ جد نال پیار ہوئے گا حشر دے نال ہوئے گا، ادن اللہ دی قسم زندگی چ اتنی خوشی نہیں ہوئی جنی ہے فرمان سن کے ہو تے فرمان سن کے نال حضرت انس فرماندے نے کیونکہ میں حضور نال پیار کردا میرا حشر حضور نال ہوئے گا، میں ابو بکر صدیق نال پیار کردا میرا حشر ابو بکر نال ہوئے گا، میرا حشر عمر نال ہوئے گا، میرا حشر عثمان نال ہوئے گا، میرا حشر علی نال ہوئے گا۔ تے پھر جے انہاں دا حشر او دعویٰ کر رہے ہیں جبکہ وہ پکے جنتی ہیں، حضرت انس پکے جنتی تے اس کے باوجود اس گل دا دعویٰ کر رہے ہیں کہ میرا حشر انہاں یاراں نال ہوئے گا۔ ایسے بھی تو انہاں نال ہی محبت کی تھی، اساں بھی پیار انہاں نال ہی کیتا ہے۔ تو یاد رکھنا جدے نال محبت ہوئے گی تو اڈا حشر دے نال ہوئے۔ حضرت مولا کائنات حضور علیہ السلام دی بارگاہ چرز کی تھی، یا رسول اللہ سب تو پہلے جنت کس جانا ہے؟ آقا کریم فرمایا میں۔ آقا پھر تواڈے بعد فرمایا میرے گھر والے۔ یا رسول اللہ پھر ساڈے چاہن والے کتھے ہوں؟ ذرا سنی بن کے بولو نا۔ مولا علی عرض کی تھی آقا ساڈے چاہن والے، فرمایا اگے میں پیچھے میرے گھر والے، پیچھے ساڈے چاہن والے۔ اس واسطے تیاری رکھے آجے، ایک گھرانہ عزتاں والا گھرانہ ہے، اسی انہاں دے صدقے دنیا چ منگی رب نہیں ٹالدا تے اتھے تو نہ آپ ساڈی مدد کرنی، انہاں ڈائریکٹ اس دن ساڈی سفارش کرنی ہے۔ تو میرے چراغے گولڑا نصیر ملت نصیر الدین نصیر آپ فرماندے کہ خدا دیتا ہے کھا لیتا ہوں پنج تن نام کے ٹکڑے، خدا دیتا ہے کھا لیتا ہوں پنج تن نام کے ٹکڑے، اسی در سے مجھے ملتے ہیں صبح و شام کے ٹکڑے۔ اے یاد رکھی جنہ دی عظمت اللہ دا قرآن بیان کرے، اللہ کریم کسی مقام پہ فرمائے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ تیسرے مقام پہ فرمایا فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتغي فنجعل سنت اللہ علی الکاذبین۔ انہاں دیاں شاناں خدا نو پوچھ، انہاں دی عظمت اللہ دے کلام تو پوچھ، انہاں دی عظمت میرے مصطفیٰ کریم تو پوچھ۔ آقا کریم علیہ السلام شہزادیاں نو جیسی نیلان تے نال دعاواں کرن، اللہم انی احبہما فاحبہما واحب من یحبہما۔ اے پاک پروردگار مینوں حسن تے حسین نال پیارے، تو ہی انہاں نال پیار کر تے جیڑا جیڑا اگوں انہاں نال پیار کرے مولا تیرا یار سفارش کردہ او دے نال بھی پیار کر۔ جیڑا انہاں شہزادیاں نال پیار کرے مولا انہاں نال بھی پیار کر، جیڑا انہاں نال محبت کرے انہاں نال بھی محبت کر۔ تسی یہ دیکھو نا حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیں کہ میں اپنی اکھاں نال ویکھیا میرے مصطفیٰ کریم علیہ السلام کھڑے تے حسین پاک حضور دے پیراں دے اُتے کھڑے۔ کیڑا پیر جڑا عرش تے لگے عرش مولا بن جائے، او قدم جڑا مکے دی دھرتی تے لگے پوری زمین پوری روح زمین پاک کر کے رکھا، او پیر جڑا مکے دی گلی چ لگے تے رب فرمائے لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد۔ محبوب میں نے اس شہر دی قسم جس شہر دی گلی تیرے پیر دی تلی لگی، جے پیر تھلوں لگے رب نو شہر چنگا لگے تے جڑا حسین اس پیر دے اوتے کھلوتا حسین کتنا پیارا لگدا ہوئے۔
نبی سجدے جان تے شہزادے کے کان تے آ کے بیٹھ جاتے، حسن بھی بیٹھ دیں، حسین بھی بیٹھ دیں، حضور علیہ السلام قیام کر دیں نماز میں، حسن پاک حضور دے پیران دے درمیان چو گزر دیں، سرکار اپنے قدم لتاں چوڑیاں کر لیں دیں کہ تاکہ حسن تھلو گزر جائے۔ میرے مصطفیٰ کریم کی پشت حسین بیٹھے کہ میرے نبی سجدہ لمبا کر دے، پتہ چلیا کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے سجدہ لمبا کر کے دسیا کہ میرے مصطفیٰ کریم علیہ السلام نے اے محبت دا حسین نال پیار دا عملی ثبوت دیتا۔ شاید رب بھی آخ دیتا ہونا سجنہ خیال کریں سجدہ بھی میرے ہی تے حسین بھی میرے۔ میرے مصطفیٰ کریم تسبیح تے تسبیح پڑھ رہے ہیں، جب تک شہزادہ مرضی نال نہیں اترے حضور سر انور نہیں چکے، سر مبارک تھا سجدے اندر نماز سرور پڑھا رہے تھے، آقا آگے صحابہ پیچھے کر فرض اپنا ادا رہے تھے، ماحول ایسے میں مسکراتے، حسین تشریف لا رہے تھے، حسین پشت نبی پہ بہ کے زمانے بھر کو بتا رہے تھے ملے گی جنت پیے گا کوثر، حشر میں اس کو ہی چین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا، نماز اس کی قبول ہوگی جس کے دل میں حسین ہوگا۔ اے او گھرانہ میرے مصطفیٰ کریم علیہ السلام دا، بلکہ میرے ذہنی چھ گل آگئی، حضرت عبداللہ بن زبیر حضور علیہ السلام دے صحابی نے، اور آقا کریم علیہ السلام دے بڑی پیارے صحابی حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دے بھانجے بھی نے۔ آقا کریم جلوہ گر نے حضور علیہ السلام پچھنے لوائے نا، خون مبارک نکلیا، ایک پیالے چھوٹا جیا پیالہ، حضور علیہ السلام فرمایا اے عبداللہ اڑیا قریب کر کے نا، فرمایا اے پیالہ خون دا لے جا، ان اتھے رکھی اس خون نو جتھے کوئی ویکھ نہ سکے، اتھے رکھنا جتھے کسی دی نگاہ نہ پوے۔ حضرت ابن زبیر لیا باہر نکلے، سوچیا اتھے رکھا اتھے کوئی ویکھ لے گا، اتھے رکھا نہیں کوئی ویکھ لے گا، زمینی دفن کر دیا، ہو سکتا دفن کر دیا کوئی ویکھ لے، انہاں کی کیتا انہاں پی لیا۔ میرے نبی علیہ السلام دا خون مبارک والا پیالہ پی لیا، پی کے واپس تشریف لے آئے، آقا کریم علیہ السلام نے فرمایا عبداللہ کتھے رکھی؟ عرض کیتی آقا فکر نہ کرو، میں اتھے رکھیا ہوں اتھے میں بھی نہیں دیکھ سکتا، اتھے رکھیا جتھے میں بھی نہیں دیکھ سکتا۔ نبی علیہ السلام نے فرمایا پیتے نہیں لیا؟ عرض کیتی جی آقا پی لیا۔ آقا کریم علیہ السلام نے فرمایا اپنے آپ دے پیٹ نو جہنم دی آگ تو بچا لے، ہر قسم دی بیماری تو بچ گئے ہیں، جبکہ ہوتے ویسے بھی جنتی سن، لیکن حضور علیہ السلام نے اس خون دی برکت دسی، حرمت علیکم المیتۃ والدم دی آیت نہیں پڑھی، سمجھ آئی نا؟ نبی علیہ السلام نے فرمایا اب تو محفوظ ہو گئے ہیں۔ پھر علامہ ابن کثیر نے لکھیا، بہت بڑا نقاد ہے ابن کثیر، انہوں نے لکھیا کہ جب تک ابن زبیر زندہ رہے ساری زندگی جسم جو میرے نبی دے خون دی خوشبو نہیں دی، جب تک زندہ رہے خون رسول دی خوشبو آندی رہی۔ پھر جس وقت آپ دا وصال ہویا تے قبر وچوں بھی حضور دے خون دی خوشبو دے ہلے اٹھ رہے، پھر قبر جس وقت مٹی پا دیتی گئی اس مٹی وچوں بھی حضور دے خون دی خوشبو آندی، یعنی اس خون دی نسبت نال ہوئی تے خوشبو گئی نہیں، یعنی وکری شناخت ہوگی اس خوشبو دی وجہ تو۔ میں نو صرف اینا دسو جڑا اینا سارا پیالہ پی لے ایہو دی شان ہے، تے جڑے بڑے ہی مصطفیٰ دے خون نال سی، اس پنجتن پاک دے گھرانے دا کی مقام ہوئے گا، انہوں دی کی عظمت اور انہوں دا کی وقار ہوئے گا۔ اور میرے نبی علیہ السلام دا خون مبارک ایک جنگ دے موقع تے حضرت سنان بن انس نے پی لیا، انگلی مبارک نے چوس لیا، اور جس وقت وہ خون مبارک انہوں دے اندر اتریا، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا جدے نال میرا خون مل جائے وہ دچ گناہ نہیں آ سکتا، وہ گناہ تو بچ گیا۔ ہن دسیا جے ذرا مینوں جڑا تھوڑا جہا خون پی لوے وہ گناہ تو بچ گیا، تے جڑے بنے ہی اس پاک خون نال۔ میرے سیدی اعلی حضرت الشاہ امام احمد رضا خان آپ فرماندے ہیں خون خیر الرسل سے ہے جن کا خمیر، خون خیر الرسل سے جن کا خمیر، ان کی بے لوث تینت پہ لا، پڑھو نا
ان کی بیلوس تینت بیلا ان کی بیلوس تینت بیلا سلام اور آپ تطہیر سے جس میں پودے جمے آپ تطہیر سے جس میں پودے جمے اس ریاض نجابت پہ لاکھوں سلام اس ریاض نجابت پہ لاکھوں سلام جڑے بڑے ہی پاک خون نال جنہ دا وجود ہمیشہ پاک ہمیشہ پاک کدی نہ پاک ہوئے ہی حضرت مولا علی حضرت سیدہ کائنات سلام اللہ علیہ حضرت مولا کائنات علی شیر خدا حضور علیہ السلام نے فرمایا نا علی دا گوشت میرا گوشت علی دا جسم میرا جسم علی دا خون میرا خون حضرت تاجدار گولڈا نے فرمایا نا جسم کا جسمی لحم کا لحمی فرق نہیں ماں بہن پیا بی بی پاک کے بارے فرمایا فاطمہ بدعتم منی فاطمہ میرے جگر دا ٹکڑا فاطمہ جگر دا ٹکڑا علی جسم دا ٹکڑا تے حسین منی وانا من الحسین حسین میرے وچوں تے میں حسین وچوں اور نبی پاک علیہ السلام نے فرمایا اے دو میں میرے پتر نے ہر نبی دی اولاد اللہ نے ہر نبی دی پوشش رکھی میری اولاد اللہ نے علی دی پوشش رکھی میری نسل چلے گی فاطمہ اور علی دی اولاد تو چلے گی یہ دو میں میرے پتر اور حسن پاک کے بارے حضور نے فرمایا ان ابنی ھذا سید میرا اے پتر سردار آقا کریم علیہ السلام نے حسن پاک کو سردار بھی آقا کہتے ان ابنی میرا پتر سمجھ آگی نا حضور دا بیٹا حسن پاک حسین پاک حسن پاک میرے مصطفیٰ کریم علیہ السلام نے سر تو لے کے ناف تک مشابہ حسین پاک ناف تو لے کے پیرہ تک مشابہ یعنی وقو وقون ایک حسن ہے دوجہ حسین ہے اکٹھے ہون میرے مصطفیٰ دی تصویر تے انہاں دے ماں باپ کون نے علی اور فاطمہ سلام اللہ علیہ حضور امام ابن حجر نے لکھیا کہ نبی علیہ السلام نے فرمایا میں اپنی دھی دا نام فاطمہ رکھے ہی اس تو ہے کیونکہ اے جہنم تو بچی ہوئی ہے تے اللہ نے فاطمہ اور فاطمہ نال عقیدت رکھن والے نو جہنم تو بچا لیا امام ابن حجر نے نقل کیتا السوائق کے اندر توجہ کرنا حضرت فاطمہ دا نام فاطمہ تائیں آپ بھی جہنم تو بچی ہوئی تے جڑا جڑا انہوں نے عقیدت رکھے وہ بھی جہنم تو بچ گیا اتھے کیا خوبصورت گل ہے جڑی میرے ذہن ہی چاہیے ذرا توجہ کرنا ایک فاطمہ اوے جڑی فاروق اعظم دی ہمشیرہ اے فاطمہ اوے جڑی میرے نبی دی لختے جگر ہے اس فاطمہ تو بھی قربان جاما اس فاطمہ نے عمر نو جہنم تو بچا لیا اس فاطمہ نے مصطفیٰ دی امت تو جہنم تو بچا لیا سمجھ آگئی نا گل جیڑا بی بی پاک نال عقیدت رکھدا ہے اس گھرانے دا احترام کردا ہے او جہنم تو بچ گیا کیونکہ اے تے جنت دے مالک نے کئی لوگ یزید دیاں تعریفاں کر دیں میں آقا کمینے او دی تعریف کر کے کی لبنا تعریف ہے نا دی کرنا جڑے جنتی جواناں دے سردار جنہ دے صدقے جنت لبنی ہے نا دی تعریف کیوں نہیں تعریف بعض لوگ آخ دیں جی او جی یزید نو تے پتہ ہی نہیں سی امام علی مقام شہید ہو گئے میں کہا صرف میں نو انہا دس دیو حکومت کی دی سی صرف سادی جی ایک گل میں کر رہے ہیں سادی جی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دا قول تساں علماء کو سنے ہیں آپ نے فرمایا میری مملکت وچ میں حکمران ہوں اگر نیل دے کنارے یا کسی بھی دریا دے کنارے جانور پیاس نال مر گیا او دا جواب عمر دے سنے یعنی دریا دے کنارے ایک روایتی چھے فرات دے کنارے آپ نے فرمایا فرات دے کنارے اگر کوئی پیاس نال جانور مر گیا تے جواب دے عمر ہوئے گا میں نو دسو حضرت عمر تے دس رہے کہ اگر فرات دے کنارے کوئی ڈنگر پیاس نال مر جائے تے رب نو حساب میں دینا کیونکہ حاکم میں ہوں تے جدی حکومت وچ مصطفیٰ دا پورا گھرانہ ہی پیاسا ٹر گیا او دا جواب کنے دینا او دا حساب کون دے گا
صرف میں اتنا دس دیتا جائے میرا کوئی کسی نال جھگڑا نہیں، صرف گل اتنی ہے اگر میرے نال کوئی پیار کرتا ہے تے صرف اس وجہ تو میں حضور علیہ السلام دی آل دا دفاع کردا، میں آل دا چوکیدار ہاں، میں انہاں دی ناموس دا تحفظ کرن والے میرا نام ہے۔ اگر کوئی نفرت کردا ہے تے اسی وجہ تو کردا ہے، پیار بھی کردا ہے تے اسی وجہ تو کردا ہے۔ خدا دی قسم ہے ایتھے قیامت والے دن پتہ لگے گا انہاں نال پیار کرن دا کی فائدہ تے انہاں نال بغض رکھن دا کی نقصان ہے۔ ایتھے حشر دے میدان وچ پتہ لگے گا۔ لوگ یزید نوں تابعی آکھن لگے، تابعی علماء نوں پوچھو نا کہ تابعی وہ ہوندا جڑا صحابہ دی پیروی کرے، اتباع کرے۔ تے فاروق اعظم فرماندے جانور فرات دے کنارے پیاس نال مر جائے تے میں جواب دیاں انہیں تے فاروق اعظم دی بھی اتباع نہیں کی، پھر تابعی کتھوں آ گیا؟ یاد رکھنا یزید لعنتی ہے اور یزید جہنمی ہے۔ جتنے بھی یزید کے وکیل اور یزید کی تابع داری کرنے والے سب یزید کے کھاتے چنے، کیونکہ یاد رکھے آجے اگر دنیا کی یزید کا تحفظ کرنا ہے انہاں دا حشر بھی یزید نہ لونا ہے۔ دنیا سے حضور دی آل بیت کا ذکر کریں گا تیرا حشر بھی حضور دی آل نہ۔ یاد رکھنا مولانا اشرف علی تھانوی دیوبندیاں دے عالم انہوں نے ایک واقعہ نقل کیتا کہ ہندوستان دے اندر ایک بہت بڑے عالم ہوئے جنہاں دا نام مولانا کلندر علی۔ حضرت توجہ نال گل سننا، مولانا کلندر علی انہاں دا نام ہے، بہت بڑی علمی شخصیت سن۔ تے ایک دن ایک طالب علم نو ماریا، سبق یاد نہ ہون دی وجہ تو یا کسی اور وجہ تو انہاں طالب علم نو تھپڑ ماریا۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی نے لکھیا کہ کلندر علی صاحب اتنا بڑا انہاں دا مقام سی کہ بلا ناغا ہر روز راتی خواب وچ حضور دی زیارت کرنا، روزانہ حضور دی زیارت کرنا۔ دیوبندیاں دا عالم لکھ رہے ہیں کہ کلندر علی صاحب روزانہ حضور دی زیارت کردے سن، طالب علم نے تھپڑ ماریا، راتی ستے تے خواب وچ حضور تشریف ہی نہ لیا، سرکار تشریف ہی نہ لیا۔ انہوں نے آکھیا بھی کی وجہ آج حضور تشریف نہیں لیا ہے، بڑا عرصہ ہو گیا روزانہ زیارت کر رہے ہیں، آج کیڑا ایسا معاملہ ہو گیا؟ اگلی رات آئی پھر ستے حضور خواب وچ کوئی نہ آیا، تیسری رات آئی سرکار تشریف کوئی نہ لیا۔ آخر پریشان ہو گئے بھی میں اپنے معاملات تے غور کراں کتھے کمی رہ گئی، سارے معاملات تے غور کیتا، سمجھ نہ آئی کہ کمی کتھے رہ گئی، حضور کیوں نہیں تشریف لے آ رہے۔ خیال آیا یار وہ طالب علم تے بلاؤ جنہوں میں تھپڑ مارے، ذرا بلاؤ انہوں تے لے کے آؤ۔ طالب علم آ گیا، آپ نے پوچھیا پتر میں تینوں تھپڑ ماریا سی؟ جی استاد جی میری غلطی سی، کہ استاد شاگرد کو مار سکتا ہے۔ انہوں نے کہا تو قوم دا کون ہے؟ اس نے کہا جی میں سید ہاں، میں سید ہاں۔ اتنی گل کیتی مولانا کلندر علی تڑپ کے دے قدمہ جا لگا، آکھن لگے شاہ جی میں معاف کر دو، میں نہیں سی پتا تسی سید۔ انہوں نے کہا استاد جی میں تے دل وچ کوئی ایسی گل ہی نہیں رکھی، تسی میرے کو معافی تاں منگو کہ میں ناراض ہوں، ذرہ بھر بھی تواڈے بارے وچ میرے دل وچ کوئی ایسی گل نہیں۔ انہوں نے کہا میں شاہ جی ہاتھ تاں پیراں تو چکنے جے معافی دا جملہ اپنی زبان تو ادا کرو، میں جب تک تسا معاف نہیں کرنا میں ہاتھ نہیں چاڑے۔ انہوں نے کہا جی استاد جی ایسی گل کو نہ کر، تو کیویں آکھدا ہے ایسی گل کوئی نہیں، تینوں کی پتہ گل کتھے تک اپڑ گئی، تینوں کی پتہ گل کتھے تک پہنچ گئی، لہذا میں معاف کر۔ انہوں نے کہا ٹھیک ہے استاد جی جی تسی فرماندے ہو تو میں آکھ دینا میں تینوں معاف کیتا، دل و جان تو میں تینوں معاف کیتا۔ اتنی گل کیتی مولانا کلندر علی صاحب دی اکھاں چھانس ہوئی، آکھے سونے اللہ تیرے پتر معاف کر دیتے ہی ہون تے کرم کر چھوڑ۔ لیکن راتی ستے پھر سرکار خواب وچ نہ آیا، پھر کچھ دن گزرے تڑپ رہے حضور تشریف نہیں لیا، کہ کی گل بن گئی اجے معافی منظور نہیں ہوئی، روزانہ دیدار کردہ سا ہن سیدی یا رسول اللہ ہجر تیرا جے پانی منگے خون نہ دے گیڑا جی کردہ تینوں کول بٹھا کے کہ میں درد پرانے چھیڑا، ماغی پریم کٹاری لا کے آپ تے ہو گیا اولے کی گزریے نال اساڑے تے کون دکھانوں پھولے۔ آقا
آقا کولوں معافیاں منگیاں راتی ساری ساری رات جاگے آقا معاف کر دیو آخر ارادہ کیتا کیوں نہ مدینے ٹر جاواں اوتھے جا کے معافی منگا لکھن والے دیوبندی عالم مولانا کلندر علی رکھتے سفر بنیا ہندوستان تو مدینہ وال ٹر پے مدینہ پاک پہنچے تے جا کے سرکار دے روزے تے سلام عرض کیتا عرض کیتی اگر تو نے میرا مقدر نہ بدلا بتا پھر یہ کامل نظر کس لیے آقا اگر تیرے دیوانے یوں لوٹ جائیں یہ گھر کس لیے ہے یہ گھر کس لیے آقا دی بارگاہ وچ معافیاں منگیاں سونیاں معاف کر دیو آقا کریم دی بارگاہ اندر درود و سلام دے نظرانے پڑے لیکن اجے تک دل نو تسلی نہ ہوئی روزہ رسول تو باہر نکلے سامنے ویکھیا علماء مدینہ دا ایک وفد آ رہا تھانوی صاحب لکھیا مولانا قلندر علی علماء نو ساری گل بیان کیتی تے آکھیا میں معافی منگنا چاہنا کسے نو ملیا تاج حکومت کسے حکم چلاون سکھیا کسے نو ملی دستار امامت کسے علم پڑھاون سکھیا کسے نے پایا فقر دا چولا کسے زہد کماون سکھیا آدم بیک مقدر ساڈا اساں یار مناون سکھیا آقا دی بارگاہ وچ معافیاں منگیاں علماء مدینہ نو ساری گل بیان کیتی کہ میں ایک سید نو تھپڑ ماریا آقا روزانہ خواب جلواگر ہوندے سن جدوں دا تھپڑ ماریا سرکار میرے تو رخ پھیر لے ہن معافیاں منگ لیاں کوئی تسی طریقہ دسو او مدینے دے رہن والے ہو مولوی اشرف علی تھانوی لکھیا کہ انہاں علماء نے دسیا مولانا صاحب اتھے ہی رکو رات تہجد دے وقت ایک مدینے دی مجذوبہ عورت اس جگہ تے آ کے سرکار دے روزے وال توجہ کر دیئے اور ڈائریکٹ گلاں کر دیئے انہوں آکھیا جے او بی بی سفارش کر دے وے زہرا دا بابا کرم کر چھڑے گا اے اس مجذوبہ نو آکھیا جے کلندر علی صاحب بیٹھ گئے مجذوبہ دے انتظار وچ میں حوالے دا ذمہ دار مجذوبہ دے انتظار وچ بہ گئے رات آئی مجذوبہ آ گئی تہجد دا وقت میرے نبی دے روزے دے سامنے سلام پیش کیتا مولانا قدمہ وچ بہ گئے آکھن لگے مائی مہربانی کری آقا نو میری بھی سفارش کر دیں مجذوبہ بیٹھ کے پھر روزے وال ویکھیا پھر ویکھے پھر روزے وال ویکھیا پھر کلندر علی نو ویکھیا پھر روزہ رسول وال ویکھیا لے کلندر علی میں تیری سفارش کر دیتی آمینہ دے لال نے حسنین دے نانا جان نے معافی قبول کر لئی نالی آکھیا میں نو یہ بھی پوچھ کے دسو کیا آج خواب جان کے اتنی گل کی تھی مائی کہن لگی اے تے باقی گل ہے سونا انج راضی ہو گئی اوہ خواب تے راتی آئے گا لے ہونے سامنے ویک او زہرہ دا بابا کھلوتے لے جاگ دیاں ویکھ لے زہرہ دے بابا جان او کھلوتے نہیں حسنین دے نانا جان کھلوتے نہیں پردے اٹھ گئے مولانا قلندر علی پہلے ستیاں ویکھے سن آج جاگ دیاں ویکھ رہے سرکار فرمایا میں نو تیری معافی دی ادا پسند آ
مینو معافی دی ادا پسند آ گئی، اتنا دسو قصور کی سی؟ تھپڑ ماریا سید سمجھ کے نہیں، سید سمجھ کے نہیں، پتہ ہی نہیں سید، تھپڑ ماریا آقا روس گئے، دیدار کرانا چھڑ دیتا۔ مینو ذرا دسو جنوں پتہ ہی نہیں سید او تھپڑ مارے سرکار رخ موڑ لین، تے جنہیں سید سمجھ کے گھوڑے دوڑا، جس علی اکبر دی جوانی لوٹ لئی، جس قاسم دی جوانی لوٹ لئی، جس عباس دے بازو کٹ دیتے، جس ننے علی اصغر دا بھی حیا نہ کیتا، جس حسین نبیان دے موڑے تے بیٹھے، نبی دے موڑے تے بیٹھیاں بھی ویکھیا، پھر حسین گھوڑے تو ڈگ دیاں بھی ویکھیا، پھر بھی حیا نہ کیتا۔ ذرا سوچنا اوتوں تو لے کے آج تک زہرا دے بابا انہاں نال کتنا ناراض ہو۔ جنہاں میرے مصطفیٰ کریم علیہ السلام دے شہزادے نو جان دیا کتنی صدیاں تو بعد کلندر علی صاحب تھپڑ مارے، پتہ بھی نہیں کہ سید تے میرے نبی علیہ السلام ناراض ہو گئے تے جنہاں نو پتہ سی حسین کون ہے، جنہاں نو پتہ سی نبی دی چھاتی تے کھیڑن والا ہے، جنہاں نو پتہ سی علی اکبر ہو بہو تصویر مصطفیٰ ہے، جنہاں نو پتہ سی قاسم تصویر حسن ہے، جنہاں نو پتہ سی حسین کے بارے میرے نبی فرمایا حسین منی وانا من الحسین، حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں۔ ذرا سوچ جنہاں دیاں لاشاں تے بے ایماناں نے گھوڑے دوڑا دیتے، میرے مصطفیٰ کریم انہاں تو کتنا ناراض ہو گئے۔ آج جڑا انہاں دی وکالت کر رہا پھر وہ بھی اپنا عشر سوچ لے، کیوں دا عشر کی ہوئے گا؟ لیکن یہ تے لجپال گھرانہ ہے، خدا دی قسم ہے اتنا لجپال اور اتنا کریم گھرانہ میں نے کوئی روح زمین تے دسے تے صحیح کوئی ہے، میں نے کوئی دسے تے صحیح اتنا لجپال گھرانہ کیڑا گھرانہ؟ ایک بہت بڑا بادشاہ گزرا سلطان محمود غزنوی، بہت بڑا عاشق رسول سی۔ سلطان محمود غزنوی اتنا بڑا عاشق رسول کہ اگر کسی دا نام محمد ہوندا سی نا بغیر وضو کدی انہیں نام نہیں سی پکاریا، اتنا بڑا عاشق رسول سی۔ ایک دن مجمع لگا تے او دے مجمع وچ صوفیاء بزرگ علماء اولیاء دی کثیر تعداد ہوندی سی، اور علماء نو اپنے مسند یعنی اپنے برابر بٹھاندا سی، یہ نہیں کہ آپ ہوتے تے علماء تھلے، علماء دی عزت کرنے والا سی۔ ایک دن علماء دا مجمع کثیر تعداد صوفیاء بزرگ اللہ دے ولی تشریف فرمان، سلطان محمود غزنوی آکھن لگا اے اللہ دے پیارے ہو، اللہ دے ولی ہو، بڑی اونچیاں شاناں والے بیٹھے ہو، میرا دل کردا کہ میں خضر علیہ السلام نال ملاقات کراں، تواڈے چ کوئی ایسا ہے جڑا میری ملاقات کرا دے خضر علیہ السلام نال؟ ذرا توجہ نال گل سننی جی، تانوں بڑا ذوق آئے گا۔ سلطان محمود غزنوی نے آکھیا مینوں خضر علیہ السلام نال ملن دا شوق ہے، کوئی میرا شوق پورا کر سکتا ہے؟ پھر تانوں پتہ ہے جڑے اللہ دے ولی ہوندے نے پیارے ہوندے نے انہاں کدی اس چیز دا اظہار نہیں کیتا میں اے کر دیاں گا، میں او کر دیاں گا، میں انج کر دیاں گا، نہیں، سب خاموش ہو گئے۔ ایک نا مجمع چ بابا کھڑا ہو گیا پیچھے، پھٹے پرانے کپڑے پایا، آکھن لگا سلطان محمود بادشاہ سلامت تیری ملاقات خضر علیہ السلام نال میں کرا سکتا نہ کہ جی بابے نو راہ دیو انہوں قریب آن دیو۔ بابا قریب آ گیا، بابا جی تسی ملاقات کرو گے؟ بالکل کرا دیا گا، کی طریقہ کرنا پے گا؟ انہیں کہا جی میں نوں دریا دے کنارے یا سمندر دے کنارے جا کے کچھ چلے لانے پینے، راتاں کٹنیاں پینیاں۔ بادشاہ کیا تسی کٹو گے تے میں نوں کی کرنا پے گا؟ انہاں کہا تو 6 مہینے دا میرے گھر دا خرچہ دے دے تے اے کام تیرا میں کراں گا تے 6 مہینے بعد تیری ملاقات ہو جائے گی۔ سلطان محمود کہا ٹھیک ہے لو جی اینو دیو ذاتی خرچ چو قومی خزانے چو نہیں، ذاتی جیبی چو 6 مہینے دا بابے دے گھر راشن پہنچا دیتا۔ 6 مہینے گزر گئے، مجلس پھر قائم ہوئی، علماء صوفیاء بیٹھے، ہاں بھائی بابا آیا جی، آ گیا جی، حاضر جناب، ہاں بھئی کوئی گل بات بنی ہو سکا جی 6 مہینے اور محنت کرنی پینی، کچھ کمی بیشی رہ گئی وہ بھی پوری کرنی، اچھا پھر میں کی کرنا کہ 6 مہینے دا لنگر اور دیو؟ کہ ٹھیک ہے جناب پہنچاؤ جناب، 6 مہینے مزید بابے لا دیتے، پورا سال ان گزر گیا، پھر محفل قائم ہوئی، بابا آ گیا، ہاں جی بابا جی سال پورا ہو گیا، خضر علیہ السلام نال ملاقات دا کی بنیا؟ بابا آکھن لگا کیڑے خضر؟ نہ کہ تواڈی میری گل ہوئی سی سال پہلے حضرت خضر علیہ السلام نال تساں میری ملاقات کرانی، میں تواڈے گھر راشن پانی دیتا پورے سال دا۔ انہوں نے کہا بادشاہ سلامت گل اے میرے گھر کھان نو کچھ نہیں سی، تسی اعلان کیتا میری کوئی خضر نال ملاقات کرا دے تے ادوں اے صوفی بزرگ بولے نہیں تے میں موقع تو فائدہ چکیا، میں کہا چلو سال روٹی تے چنگی کھاواں گے۔
میں اٹھ کے دعویٰ کر دیتا ہوں مہربانی کرو جو سزا دینی میں حاضر ہوں معاف کر دیو تے مہربانی تواڈی وگرنہ میں تے اس جو گئی نہیں کہ تواڈی خضر علیہ السلام نال ملاقات کراں میں تے او جڑا لنگر گھر دیتا جے میں آپ روزانہ گھر کھاندا سا سمندر دے کنارے کنے جانے اتنی گل کیتی بادشاہ نے آکھیا اے تے نے زیادتی کیتی ہے میرے نال میرا وقت ضائع کیتا میں انتظار وچ رہیا دسو اے دے نال کی کریے وزیراں نو آکھیا ہاں بھائی پہلے وزیر نو آکھیا دس اے دے نال کی کری انہوں نے آکھیا بادشاہ سلامت اس بڑا ظلم کیتا تہاڈا مذاق اڑایا تہاڈا وقت ضائع کیتا اے دے تے کتے چھڈو اے دے کتے چھڈو نال اکنا سامنے ایک بزرگ بیٹھا بڑا خوبصورت چہرہ سونی داڑھی سونیاں زلفاں بڑا خوبصورت چہرہ اک بھر ویکھیا نہ جائے وہ بزرگ کھڑا ہو گیا آکھن لگا اور آیا بھی بادشاہ دی مجلس پہلی بار کہنے لگا بادشاہ سلامت ایسے بالکل ٹھیک آکے ادھر تے کتے چھڈو بادشاہ کہنے لگا ٹھیک ہے بزرگو تشریف رکھو میں آجے باقی وزیران نال مشورہ کرنا پھر تو انہوں ہی دس دے اگلے نو پوچھے ہاں بھئی تو دس کی کیتا جائے دوجے وزیر نے آکھیا اینو ذبح کرو چھری پھیرو اینو انجے نہیں چھڑنا عبرت دا نشان بناو او بابا پھر کھڑا ہو او سکا بالکل انہیں ٹھیک آکھا اے دے گلے تے چھری پھیرو بادشاہ پھر بابے وال ویکھا کہ بابا جی تشریف رکھو اجے تیسرا وزیر ایاز باقی ہے انہوں پوچھ لینے ہیں بلاؤ دا کی مشورہ ہے ہاں بھئی ایاز تو بول ایاز نے اگو آکھیا کہ بھئی گل لے وے کہ بادشاہ سلامت ایک سال پورا ہے تیرے کو لنگر لے کے کھاندہ رہا تیرے سٹیٹس کو فرق آیا نہ کہنے تیرے رزق کو کمی آئی آکے بالکل نہیں کوئی تینو شان ہی تیری فرق تیرے سٹیٹس ہی تیری عزت ہی تیرے رزق ہی دولت ہی کو کمی ہے اسے کہنی بالکل نہیں ہے انہوں نے کہا پھر جان دے کی لینا معافی دے چھڑ کی کرنا اچھا اتنی گل کی تھی وہ بابا پھر کھڑا ہو آکھن لگایا بالکل ٹھیک آکھا یہ دی مننے بادشاہ نے آکھا بابا جی پہلے تسی دسو او آدھا کتے چھڑ توں آدھا اے ٹھیک آکھ رہا او کہندہ چھوری پھیر توں آکھا اے ٹھیک آکھ رہا اے آدھا معافی دے توں آکھا اے ٹھیک آکھ رہا ہون دسو کی دی منی اصل اچھ او بابا بول کے آکھن لگا گل لے وے اے جڑے تیرے وزیر نے نا جویں تو نہ کوئی مشورہ لیا ہے اے نہ مشورہ دیتا ہے اپنی سوچ دے مطابق تے اپنی نسل دے مطابق توجہ کرنے اس گل پہ انہاں اے اپنی نسل تے نیچر تے فطرت دے مطابق بولن بادشاہ کیا کھول کے بابا جی گل کرو میں نو سمجھ نہیں آئی اور زکر تنو پتہ ہی نہیں تو کنو کنو وزیر لائے انجے نہیں کسی نو وزیر لا لئی دا بیکھی دا ہوندہ کہ نسلی ہے یا نہیں حضرت عارف کڑی محمد بخش فرمان لگے کہ اصلہ نال جو نیکی کریے نسلہ تک نہیں بھولے اصلہ نال جو نیکی کریے نسلہ تک نہیں بھولے بریاں نال جو نیکی کریے الٹیاں چالا چل دے انہیں آکھیا اے اپنی نسل دے مطابق بولیں بادشاہ کیا سمجھ نہیں آئی انہیں آکھیا جس آکھیا کتے چھڑ تینوں بتائی نہیں ادا پیو دادا پہلے بادشاہ ماندے کتے نو آندے سن اس آکھیا کتے چھڑ اے جڑا دوجہ بولی ایسا کیا زبا کر ایک کسائی دا پتارا ادے بڑھ کے جانور زبا کر دے سن انہیں آکھیا اچھا ہون اے دس تخیجہ کونے ایاز دا بھی خاندان دس جسا کیا معافی دے دیو بابے ایاز والوے کیا نالی ایاز ہاتھ بن لے آکھے پردہ نہ چکی میں آج تک نہیں ہوں دسیا میں کہنا اسی وقت بابا کہن لگا باقیاں دا دس دیتا تیرا پردہ ہن کے میں رکھا بادشاہ کیا جلدی دس اے بابا ایاز کونے بابے نے آکھیا اے جسا کیا معاف کر دے اے حسین دا پتر زین العابدین اودی اولاد وچوں سید زادئی اے اودی لڑی وچوں جڑا علی اکبر دے قاتل نو پہچان کے بلا کے شیخ دا شربت پیش کرن والا اے اودے گھرانے وچوں اے اپنی نسل دے مطابق بولیا اے قاتلاں نو بھی معاف کرنا انہاں دی پرانی عادت
آکھے امام زین العابدین دی اولاد بچو حسینی سیدہ ایک آکھیا نا کہ سلطان محمود تے کپ کپی تاری ہو گئی. میں حضور نو کی جواب دیاں گا کہ میرے شہزادے کو لو خدمت لیندہ رہے. پوری توجہ سلطان محمود غزنوی دی ایاز بال ہو گئی تے نالیو جڑا بابا سی نا وہ مجمع چیر کے نسیا. جدو بابا نسیا نا تے ایاز بول کے آدھا بادشاہ سلامت اے بابے نو جانتا ہے کون ہے. ویکھیا تے بابا نستا جا کے بابا کھلو جا جانا نہیں. بابا پلٹ کے آدھا اللہ دا نائی نہ پردہ چکی اس آکھا جے میرا چک چھڑی تے میں تیرا کی میں رہن دیا. سلطان محمود آکھا بابا کون ہے. اس وقت ایاز نے آکھا جدے نا تے پورا سال ٹکر دی گئی ہے تے خضر علیہ السلام ہے. یہی تے خضر علیہ السلام ہے. اللہ اکبر. رسول کے غلام پاس حق چار یار زندہ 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 مردہ آکھن لگا اس کو آکھے ہی معاف کر دے زین العابدین دا پتر یہ اس لڑی بچوں ہی تے اے خضر علیہ السلام جس میرا تعارف کروائی. تو دوستان گرامی اسی خوش نصیب ساڑھا حضور دے گھرانے نال پکا تے گہرا تے گوڑا تالا سب کچھ قربان کیتا میرے نبی دے خان وعدے نے. میں ابتدائی چے گل کیتی میں اتھی اپنی گل نو وائنڈ اپ کرنا کہ حسین صرف جوانی چ نہیں بچپن وچ بھی دین دی عزت واسطے نکلے. تے پھر جس وقت کربلا دا میدان آیا دیکھ لو کتنا حوصلہ حسین دا پتہ نہیں ایڈی جرت میرے نبی دا نواسا کتھوں لے آیا سی. اسماعیل علیہ السلام آکتے نبا جی اکھاں کی پٹی بن لے آجا تے میں نو پیشانی دے بل لٹایا جے شفقت پدری غالب نہ آجا. اللہ دی قسم ہے حسین اکھاں نال ویکھ رہے علی اکبر نال کی ہو رہے. قاسم دی جوانی لٹ دیں اکھاں نال ویکھی. علی اصغر ہتھاں تے شہید کروا دیتا. عباس دے بازو کٹ دیں اپنی اکھاں نال ویکھی. لیکن حسین ڈولیا نہیں. حسین ڈولیا ناف تو لے کے پیرہ تک جے حضور دی شبیہ جدے پیر شبیہ رسول ہوں وہ پیر ڈول کے میں سکے. کسی قدم تے حسین ڈولیا نہیں آکے مولا ٹھیک ہے تو کٹ کے راضی ہے میں کٹوا کے راضی ہے تو لے کے راضی ہے میں دے کے راضی ہے. ہر قربانی تے آکے مولا قبول کر لیں. خلیل علیہ السلام اکھاں تے پٹی بن لئی. لیکن واہ حسین تیرے حوصلے نو سلام تیری جرت نو کروڑا سلام. حسین ہتھاں تے شہید کرائے لاشا ہتھاں تے چکیاں اکھاں تے پٹی نہیں بننی. شاید حسین نے آکھیا ہوئے گا اے عشق میرے جد امجد نو آزمائے منادیاں بادیاں وچ انہاں اکھاں تے پٹی بننی. ہن آ میں تیرا انتظار کراں گا. حسین نبی دا نواز پچھلے سارے بدلے چکائے گا. ان پٹیاں کھول وکھاساں میں ہتھاں تے لال تو ہاساں میں نیزے تے قرآن سناساں میں سجدے وچ سیس کٹاساں میں تو تیرا کمیلی والے دا سب کیتے کول نبھاساں میں کربل دیاں تتیاں تبیاں تے اس عشق نو سبق سکھاساں میں. پھر
چشمان فلک نے نظارہ دیکھیا ایک ایک کر کے پھل قربان کیتا اور کسی سے زبان پہ کوئی شکوہ نہیں پیاسے جا رہے اونو محمد دی جوڑی قربان ہو رہی کدرے عباس گر رہے کدرے قاسم کدرے اونو محمد کدرے علی اکبر کدرے ابو بکر کدرے عمر کدرے عثمان کدرے حر بن یزید الریاحی اے سارے نفوس قدسیہ زبا ہو رہے میرے امام علی مقام اپنا سر سجدے وچ کٹوا دیتا نیزے دی نوک کے سر چڑھیا سر دا تعلق دھر نال کٹیا لیکن اللہ دے پاک فضل نال اللہ پاک دے فضل نال سر دا تعلق دھر نال کٹیا حسین دا تعلق قرآن نال نہیں کٹیا کیونکہ میرے نبی پاک نے فرمایا دو یادگاراں چھڑ چلیاں ایک اہل بیت دوجا اللہ دا قرآن اے دو میں ایک دوجے تو جدا نہیں ہون گے حتیٰ کہ حوض کوثر تے بھی اکٹھیاں ملن گے حسین سر کٹا کے قرآن دی تلاوت کر کے دس دیتا نانے دا کون سچا اور ایتھے حضرت میاں محمد بخش عارف کھڑی کشمیر دا رومی آپ فرمایا یاری یاری ہر کوئی آنکھے وہ حسین دی یاری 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 ہر کوئی آنکھے وہ حسین دی یاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دیکھاری نیزے تے قرآن سنایا واہ قرآن دیکھاری طاقت ہوندیاں زور نہیں لایا میاں محمد بخش فرما رہے اگر چاندے تے ذرے ذرے چو پانی برآمد کر دے طاقت ہوندیاں زور نہیں لایا من رضائی دنیا اتوں پیاسے ٹر گئے دین دنی دے سائی زبان تے کوئی شکوہ نہیں کوئی گلہ نہیں سب کچھ قربان کر کے جس وقت قافلہ شام دے بازاراں وچوں بھی گزردا ہے تے کسی دے لباں تے کوئی شکوہ نہیں ایک بازار وچوں گزریا نا قافلہ بس آخری گل قافلہ گزر رہا نا شام دے بازار وچوں ایک نابینا عورت نے آواز دیتی کہ کوئی سنیا تو کوئی قافلہ گزر رہا ہے آواز آئی ہاں ہاں بی بی قافلہ گزر رہا ہے اس آکھا ٹھہر جانا نہیں بی بی اپنے گھر دی چھت تو تھلے آئی اکھاں چو صحیح طرح نظر نہیں آندا دودھ دا پیالہ روٹی دے تھوڑے جے ٹکڑے اس دودھ دے اندر لے کے آکھ دی قافلے والے ہو اے دودھ دا پیالہ میں پیش کرنا چاہنی ہوں اے پی لو ایک یزیدی آکھن لگا اے سب تو گے جڑا جوان ہے بی بی نو دے کو لے جاؤ حضرت زین العابدین بیڑی ہاتھ کڑیاں جکڑیں آکھیا اس جوان کو لے جاؤ جدو سامنے گئے نا زین العابدین دے سامنے پیالہ پیش کیتا پیچھے پلٹ کے ویکھیا تے آکھن لگے اماں پیچھے میری پھوپھی سواری تے سوار ہے اے دودھ دا پیالہ میری پھوپھی نو پیش کر چھا او بڑیا جناب سیدہ زینب والائی تے سیدہ زینب پہچان رہی ہے کہ اس مائی نو میں کدرے ویکھیا تے نالی ویکھ کے آکھیا اماں کون ہے کتوں دی رہنا لی اس نے کہا میں اتوں دی رہنا لی انہیں آکھیا بڑے طریقے نال میں مانا دی خدمت کر رہی مسافران دی خدمت کر رہی اے مسافران دا قافلہ کتوں ٹریا رستے کسی پانی نہیں پوچھیا تے تو دودھ لے کے آگئے اس آکھیا دیئے کی دساں چاند دن میں مصطفیٰ کریم دی شہزادی فاطمہ دی نوکرانی رہیاں اے میں نو اسلوب نبی دی تھی سکھائے اے میں نو خیرات یا مہمانہ دی خدمت کرنا مسافرہ دی خدمت کرنا میں نو اس شہزادی نے سکھایا اور میں جس وقت آخری وقت اجازت لے کے بی بی پاک کو مدینے واپس اپنے وطن نو آئی تے میں نو ناندیاں وسیعت کیتی سی اماں میری گل ایک پلے بن لے کدی تیرے تے ایسا ویلا آئے کہ تیرے شام دے بازار وچوں کوئی قافلہ گزرن لگے نا تے اس قافلے والے ہنو کچھ نہ کچھ کھان پین واسطے پیش کر دیں تیری دنیا وچ بھی عزت ہو جائے گی تیری آخرت وچ بھی عزت ہو جائے گی میں نو تے نبی دی دھی نے درس دیتا سی میں اس مصطفیٰ دی بیٹی دی وجہ تو انہاں دے حکم تے خدمت کر رہی ہیں سیدہ زینب دی اکھاں وچ آنسو آ گئے رو کے آکھے اماں بس میں نو گل سمجھ آ گئی صرف کوئی اس شہزادی دے گھر دی گل سنا چھا بس کوئی ایک گل سنا دے انہیں آکھا کی دساں
دو پتر سن تے دو دھیاں سن، ایک زینب تے ام کلثوم تے شہزادیاں نال نبی اتنا پیار کردے سن، خاص کر حسین نال انج ان سینہ مصطفیٰ کریم نو کہ حسین اتی راتی روندا سی تے نبی بستر چھوڑ کے آ جاتا، فرماندے سن فاطمہ حسین دے رون دی آواز آ رہی تے ماں دستی سی کہ بچے فطرتی طور تے روندے، نبی پاک فرماندے میری دھی نو رون نہ دتا کر، جدوں میرا حسین روندے تے فرشتے بھی بے قرار ہو جاندے، حسین نو رون نہ دتا کر، اے میرا پتر کربلا دی سرزمین تے پیاسا شہید ہوئے گا، انو رون نہ دتا کر، تے فاطمہ سرانے مشک رکھ دی، حسین صرف اتنا آدم پانی تے فوراں چک کے پیش کر دیندی کہ میں نو اتنا دور نہ جانا پہ میں مٹکے تک جاواں تے حسین انتظار کرے، اتنا پیار کیتا حسین نال، کیا اس شہزادے نال نبی نو پیار، کیا علی نو پیار، کیا زہرا پاک نو پیار، تے پھر نال ہی آکھیا اما زینب دی تے کوئی گل سنا کیوں تے ہو بہو اپنی ماں دی کاپی سی، زہرا پاک دی کاپی سی، آکھے یہ اگر آج تینو کوئی آکھے کہ زہرا دی دھی زینب اس وقت شام دے بازار وچ کھلوتی، کیا تو گل من لیں گی؟ مائی آکھا نا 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 میں مر سکدی ہاں، اس گل نو میں نہیں تسلیم کر سکتی، ایک قیامت آ سکتی ہے، ایک کیویں ہو سکتا ہے؟ سیدہ زینب نے رو کے آکھا اما لے پھر قیامت تیرے سامنے کھلوتی ہے، میں اس نبی دی لگتے جگر اس زہرا پاک دی بیٹی زینب تیرے سامنے کھلوتی، اگر رب نے تینوں بصارت دیتی ہوندی تے تو اپنی اکھاں نال ویکھ دیو سب تو اتلے نیزے تے میرے ویر حسین دا سر ٹنگے ہوئے، اجڑا کے چل رہی بیڑیاں جکڑیا جوان جدے ہاتھ وچ 70 سواریاں دی نکیل اے بیمار حسین دا پتر بس ایک گلاں سوندے او بی بی ڈگ گئی، سیدہ زینب دے قدماں چ ڈگی تے روح کف سے انسری تو پرواز دوستان گرامی، اس قدر دردناک شہادت اور پھر قافلے دی واپسی، کیا کیڑا ظلم ہے جڑا میرے نبی دے خانوادے تے نہیں ہویا، لیکن یاد رکھنا اج بھی نہ زندہ تے حسین دا زندہ، قیامت تک نہ زندہ رہے گا تے میرے پیر حسین دا رہے گا۔ لوگ ایک دن دے جلسے تو تنگ سن، ایتھے مرکز اہل سنتی 10 دن جلسے ہونے شروع، اور ہر روز صحابہ دا ذکر بھی ہو رہا ہے، میرے نبی علیہ السلام دی اہل بیت اطہار دی بارگاہ چ دی عقیدت پیش کیتا جا رہا ہے، حضرت صاحبزادہ صاحب دی قیادت شاہکوٹ دیاں گلیاں بھی ذکر حسین نال گونج دیاں، اور صفدر آباد دیاں گلیاں ذکر حسین نال گونج دیاں، خانقاہ ڈوگرہ دیاں گلیاں گونج رہی ہیں۔ اللہ دی قسم ہے قیامت والے دن کسی بندے نو پتہ نہیں توفیق ہونی یا نہیں، اس بابے واسطے اے خانقاہ ڈوگرہ دیاں گلیاں بولن گیاں، ادھے پتھر بولن گے، شاہکوٹ دی مسجد دا ایک پتھر بول کے آکھے گا حسین اے نور المصطفیٰ رضویہ، جس ایک دن نہیں 10 دن لوگاں نو لنگر بھی کھلایا، تیرے ذکر نال سراب بھی کیتا، صرف اس وجہ تو کہ سارے دی دنیا بھی بن جائے آخرت بھی بن جائے۔ خدا دی قسم ہے میرا پیر حسین آکے گا انج دے بابے دی تے باں میں آپ پڑھ کے جنت نال لے کے جاواں۔ اللہ اکبر، سارے یا اکھاں چوان سلطان دن جدو اتھے گل قبول ہوئے، جدو گل اتھے اپڑ جائے نا، یقیناً آج دربار مصطفیٰ وچ بھی حضرت نور المصطفیٰ دی گل پہنچ گئی، حسین پاک دے مزار تے بھی پہنچ گئی جے، شہزادہ علی اکبر بھی نظر کر گیا جے، شہزادہ قاسم بھی دیکھ رہا ہے، جناب عباس دیکھ رہے ہیں، میرے نبی دا پورا خانوادہ بی بی پاک دی بھی توجہ پوری دی پوری، یاد رکھیا جے اکھاں چوں آنسو انجے نہیں چل دے، ایک قبولیت ہوئے تے اکھاں چوں آنسو آندے، وگرنہ اس بھرے مجمع چ کون حسین دا رشتہ دار بیٹھے، اسی تے اس خانوادے تے نوکر ہی ہے نا، ساڈا خونی رشتہ تے نہیں نا، اسی نوکر اس خاندان دے،
تے پھر اکھاں چوں آنسو آ رہے ہیں، وجہ کی ہے؟ اللہ دی قسم ہے سچا رشتہ ساڈا غلامی دا اس خاندان دے اس خانوادے دے نال اے پوری نسل حضرت محدث عبدالوی رحمت اللہ علیہ، حضرت نور مصطفیٰ رضوی، انہاں دے سارے برادران، انہاں دی اگو اولاد، انہاں دے پوتے اور انشاءاللہ انہاں دے پڑپوتے بھی میری آنے والی نسلیں تیرے عشق میں ہی مچلیں، انہیں نیک تم بنانا مدنی مدینے والے۔ میرے مصطفیٰ کریم علیہ السلام دی نظر کرم خاص اس گھرانے تے مزار پر انوار تے حاضری دئیے نا تے قلبی سکون محسوس ہو، دلی سکون محسوس۔ میں جدو بھی آواں پہلے اتھے حاضری دے کے عرض کردہ کہ تسی جان دے ہو میں کی ہاں، بس مہربانی کرنا تواڈی توجہ ہوئی نا بس تواڈے چاہن والے مینوں آپے پیار کر لے۔ اسی تے انہاں بزرگاں دا بھی تصرف مندے ہیں تے حسین پاک لجپال گھرانہ، میں در مصطفیٰ کا منگتا ہوں بھیک ملتی ہے آستانے سے، جو گدا ہے در محمد کا کچھ نہیں مانگتا زمانے سے۔ آل اطہار جس کو کہتے ہیں ارے وہ گھرانہ نبی کی آل کا ہے، جو وہ میرے مصطفیٰ کو پیارا ہے جسے نسبت ہے اس گھرانے سے۔ یاد رکھنا جدہ تعلق حضور دے گھرانے نالے اینا سانو انجے نہیں بے یاروں مددگار نہیں جے چھڑنا، اے جنت دے مالک جے، اے جنت دے مالک جے، انہا سفارش ساڑی کرنی۔ حسین پاک نے دسنا کون کون میرے غم چ رویا سی۔ میرے سید یالا حضرت فرماندے نو سنی سنی کیسا ہے جنہوں حسین دا غم نہ ہو، وہ کیسا سنی ہے جنہوں ذکر حسین اور حسین دی شہادت دا دکھ نہ ہو۔ امام علی مقام دے بارچ میرے سید یالا حضرت لکھیا جھوٹا نہ روئیں جویں او ہستیاں آپ سچیاں سن انہاں دی یاد ایک سچا رومی، اے تیرا رونا ضائع نہیں جائے گا۔ یکھے چو آنسو چل رہے ہیں، اے جھوٹا رونا نہیں ہے سچا رونا، اور انشاءاللہ یہ آنسو بھی گواہی دیں گے۔ میں دعا کردہ اللہ کریم صدقہ محبوب کریم دا زندہ رکھے تے حضور دی غلامی بھی، موت آئے تے سرکار دی غلامی بھی۔ اللہ پاک میرا تو آنا قبول فرمائے، حضرت قبلہ دا سایہ ساڑھے سران تے تادیر قائم فرمائے، صحت والی لمبی زندگی عطا فرمائے۔ وآخر دعوایا ان الحمدللہ۔